پہن لیا اساں عشق دا چولا جیہڑا کدی میلا نہ ہووے۔ ویکھ لیا اوہ حسن حقیقی جیہڑا کدی فنا نہ ہووے۔ مل گیا اوہ محبوب پیارا جیہڑا کدی جدا نہ ہووے۔ عازم اساں نماز اوہ نیتی، اوہ جیہڑی کدے قضا نہ ہووے۔ ویکھن نوں سب اکھیاں والے، پر اوہ ہتھ نہ آون اکھیاں۔ جیہڑیاں نت اڈیک ماہی دے، نت مینہ برساون اکھیاں۔ جد وی ویکھن یار نوں ویکھن، کتے جھات نہ پاون اکھیاں۔ عازم ویکھ دکان اجہی، جتھوں مل جاون اوہ اکھیاں۔ بے پرواہ محبوباں دے سارے ناز اٹھاون اکھیاں۔ دل تے بھار پوے جس ویلے، اودوں بھار ونڈاون اکھیاں۔ جد وی کسے دا یار نہ منے، اودوں یار مناون اکھیاں۔ عازم دل جدوں دید نوں ترسے، اوئے اودوں دید کراون اکھیاں۔ جے لگ جان اکھیاں نال اکھیاں، کدی فیر نہ آون اکھیاں۔ لنگھ جاون لاہوت توں اگے، اوہ بڑی دور پہنچاون اکھیاں۔ ٹھنڈیاں کر دیون دوزخ نوں جے نیر وگاون اکھیاں۔ عازم اوہی اکھیاں والے، اوہ جیہڑے رب نال لاون اکھیاں۔ آپے لاون، آپے روون، آپے مڑ پچھتاون اکھیاں۔ اپنے آپ نوں آپ پھساون، آپے جان چھڈاون اکھیاں۔ آپے آپ جنت جاون، آپے دوزخ جاون اکھیاں۔ عازم اپنیاں بے پرواہیاں، اوہ متھے دل دے لاون اکھیاں۔ نہ انکار کریں اج ساقی، اج موسم بڑا سہانا۔ ایہہ شوقیہ بھر دتا نے۔ مستی دا اج مینہ برسا دے، نئیوں پیاس دا کوئی ٹھکانا۔ تیرے کول شراب پرانی، ساڈا روگ وی بہت پرانا۔ عازم ہس ہس ٹال نہ سانوں، اوئے اساں پیتیاں باجھ نہیں جانا۔ پر توں کی جانے سار عشق دی، نہ توں عشق دے ویہڑے وڑیوں۔ نہ تیری اکھ لگی کدھرے، نہ توں عشق دی اگ وچ سڑیوں۔ نہ توں کیتا یار نوں راضی، نہ توں عشق دی سولی چڑھیا۔ عازم علم تے پا نہ پڑھیوں، توں ایویں ہی وقت نوں پھڑیوں۔ تو میری سرکار فرماؤندے نیں کہ ایتھے سدا ڈیرے نہیں رہنے، اک دن جانا ہے۔ تے میں اپنے دوستاں نوں وی ایہہ گل آہنا ہوندا کہ ساڈی مسلماناں دی اک فطرت آ، اوہ کی آ کہ جدوں بندہ مر جاندا نا، تے اودوں بیٹھے ہوندے نیں نا بھورے تے، خواہ کڈا وی اوہ بندہ غلط ہووے تے اوہدیاں اچھائیاں لبھ کے اگے لیاؤنے اسیں، نہیں یار، اوہ یار جس طرح بندہ چنگا سی۔ تے میں ایہہ آہنا ہوندا بئی مرے نوں تے ہر کوئی آہندا، اوہ چنگے نوں، جیوندے نوں کوئی چنگا آکھے نا، مزہ اوہ آ۔ تے میری سرکار فرماؤندے نیں، کئی واری مر مر کے ڈٹھا، 100 وار بچے طوفانوں، کوئی نہ سمجھیا دکھڑا دل دا تے نہ پچھیا ای کسے زبانوں۔ اودوں یاد کرے گی دنیا جدوں ٹر گئے اس جہانوں۔ اعظم فیر نی واپس آؤنا، او جیہڑا نکلیا ای تیر کمانوں۔ آخری شعر میں ہر تھاں تے پڑھدا ہاں، تے ایتھے وی اج ریکارڈنگ ہو رہی ہے تے میں آخری شعر ضرور پڑھاں گا، کیونکہ میرے دل دا شوق آ کہ پتہ نہیں مقبولیت کدوں، رحمت اوہدی ایڈی وڈی آ کہ ٹھاٹھاں ماردی آ، کدوں اوہدی منظوری ہو جاوے تے تسی آمین آکھنا۔ تے میری سرکار فرماؤندے نیں، یا رب ہور نہ منگاں تیتھوں، مینوں یار دے دیس پہنچا دے۔ جتھے جھاڑو دین فرشتے، او سوہنا شہر وکھا دے۔ جنہاں گلیاں وچ پھریا سوہنا، اوہناں گلیاں دی خاک بنا دے۔ اعظم تے جے کرم کماویں، اینوں یار دی دید کرا دے۔ ساڈا جی ایہہ ویر آ چوہدری شبیر، تے ایہناں the channel آ پنجابی سخن۔ تے تہاڈی مہربانی آ، جیہڑے جیہڑے وی سانوں لوک پسند کردے نیں، ایہناں دے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو اور دوسرے بیلیاں نوں شیئر کرو۔ بہت مہربانی جناب۔ اوکے، اللہ حافظ۔